امی جی۔ ہاں جی بیٹے۔ امی، ٹک ٹاک تے نا اک منڈا آ مسٹر پتلو۔ ہاں جی۔ لیڈر اوہنوں کہندے آ، ٹک ٹاک دے اتے نا لیڈر دے نام توں بڑا مشہور آ جی۔ ہاں جی، ہاں جی۔ انصر نام آ ایس منڈے دا جی۔ ہاں جی۔ ہن مسٹر پتلو نے نا امی بڑی محنت کیتی، اللہ تعالیٰ نے ایہنوں دولت، شہرت، عزت، نام، پہچان، پیسہ سب کجھ دتا جی۔ ماشاءاللہ۔ لیکن منڈا نا امی غریب گھر دا سیگا۔ ہاں جی۔ ہن جدوں غریب گھر دا کوئی نا بچہ، اوہنوں اللہ تعالیٰ عزت دیندا، بہت مخالف لوک وی ہو جاندے آ جی۔ بن جاندے آ جی۔ ماڑے بندے نوں کون جاندا جی؟ جدوں اللہ تعالیٰ عزت دیندا، اوہدے مخالف وی فیر اونے ہی پیدا ہو جاندے آ۔ دکھ کردے آ۔ دکھ کردے آ، ساڑ کردے جی۔ ساڑ کردے۔ ایہہ منڈا نا دبئی چلا گیا۔ ہاں جی۔ دبئی جا کے اوتھے لائیو کرن لگ گیا جی۔ ہاں جی۔ اوتھوں نا دبئی چوں ایہتے FIRاں ہو گئیاں، ایہنوں بین کروا تا اوتھوں جی۔ ہاں جی۔ ہن ہویا کی کہ ایہنے دیکھیا کہ میرا دبئی جیہڑا پیسہ آ تے میری جائیداد آ، ایہہ نا میں اپنے اک دوست نوں بھیجدا ایتھوں، 10 سال پرانا ایہدا دوست سیگا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہن نا اوہنوں ایہنے بھیجیا دبئی۔ ہاں جی۔ تے اوہنوں لیٹر دے تا، اتھارٹی لیٹر، کہ توں ایہہ جگہ، توں ایہہ گڈیاں ویچ سکدا۔ ہاں جی۔ منڈا اعتماد والا سی، اوہنوں نال رکھیا، ماڑے ٹائم دے نال کھیلیا سی نال، پڑھیا ہوؤگا نال یا جداں وی آ۔ ہاں جی۔ اوہنوں نال رکھیا کہ چلو ایہدا وی سرکٹ چلدا رہوے۔ ہاں جی۔ اوہتے اعتماد کر کے اوہدے نام تے سارا کجھ کروا تا جی۔ ہاں جی۔ اوہ منڈا گیا، مسٹر پتلو دا دوست، اوتھے دبئی۔ ہاں جی۔ اوہنے جا کے اوتھے گڈیاں شڈیاں، کہندے 25 کروڑ دیاں گڈیاں ہی سی صرف۔ ہاں جی۔ اوہ ویچیاں جی۔ ہاں جی۔ جائیداد وی ویچی تے مسٹر پتلو نوں اوہ چھڈ گیا، غائب ہو گیا جی اوہ جی۔ تے لعنت کھٹ گیا۔ لعنت کھٹ گیا امی جی۔ ہاں جی۔ تے ہن مسٹر پتلو دسدا کہ اوہ نا منڈے دا نال میرا کوئی رابطہ نہیں ہیگا جی۔ ہاں جی۔ تے اوہ منڈا واللہ اعلم واپس آندا یا نہیں آندا، فی الحال جی اوہنے پیسہ دیکھ کے اپنا یار چھڈ دتا، پیسے نوں لے کے تے سائیڈ تے ہو گیا جی۔ دیکھو جی پت، چڑیاں دا مرن تے گواراں دا ہاسا۔ جی امی جی۔ ٹکے دی ہنڈی گئی تاں کتے دی ذات پچھانی گئی۔ جی امی جی۔ کہ پت تیرے واسطے پتلو بیٹے ٹکا ہی آ۔ جی امی۔ انشاءاللہ تعالیٰ توں، تیرے اپر اللہ نے بڑی رحمت کرنی آ۔ انشاءاللہ جی۔ ایہہ جیہڑی صاف نیت ہوندی آ نا، ایہہ بہت اچھی ہوندی آ۔ جی امی جی۔ توں پریشان نہیں ہونا۔ تیری ماں مر گئی، مینوں پتا کہ تیری ماں مر گئی آ۔ جی، جی امی جی، ماں وی ایہدی فوت۔ کردے دی ماں وی اللہ نوں پیاری۔ جی، جی، جی امی جی۔ تیرے دل وچ ہن پیار حوصلہ ماں نے تاں نہیں نا کس نہیں دینا جی، نہیں۔ پت پریشان نہ ہوئیں، میں تیری ماں آں، انشاءاللہ ماواں ورگی آں۔ پت تیرے منگن میرے پت دے نال وی ایہی کچھ بنیا۔ جی امی جی۔ میرا پت جلے کمائی کرن لگا، پیسے ہتھ وچ ہوئے، پہلے نمبر تے آیا تے دشمناں نے میرا پت چکایا کہ میں رو رو کے کلی رہ گئی تاں میریاں اکھاں دے وچوں نظر وی چل گئی۔ جی امی جی۔ بہت پریشان ہوئی تے ہتھ کچھ نہ ہویا، اللہ نے دعاواں منظور کیتیاں تاں میرا پت واپس آیا تے آ کے